الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف سامعین محترم اللہ رب رحمان دی حمد و ثنا بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی محترم دوستو بزرگو واجب الاحترام واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں عظیم الشان اور فقید المثال کانفرنس مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس محلہ جمیل آباد دے زیر اہتمام اج دی اس کانفرنس دی صدارت محترم المقام
میرے بھائی حاجی محمد یحییٰ صاحب صدر مسجد ہذا اور محترم المقام بھائی محمد صدیق محمد صدیق شاہ صاحب اور اس کانفرنس دے روح رواں استاد المکرم فضیلت الشیخ حضرت مولانا محمد سلیم اشرف صاحب حفظہ اللہ اور یوتھ فورس دے شہباز شہین انشاءاللہ الرحمن میرے بعد علماء کرام دے خطابات دا سلسلہ جاری رہے گا. میں تساں احباب اور معزز مہمانان گرامی علماء کرام دے درمیان زیادہ دیر تک حائل نہیں رہاں گا. کانفرنس دا عنوان ہے سیرت سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ السلام دی سیرت دا ہر ایک پہلو میرے تواڈے واسطے بہترین نمونہ پاک پیغمبر علیہ السلام دی زندگی دا ہر ایک لمحہ حضور علیہ السلام دی زندگی دے لیل و نہار ساڈے واسطے بہترین نمونہ. میں تقریر دے آغاز دے اندر ہی سوچ رہا سا کہ حضور علیہ السلام دا کیڑا پہلو اپنی تو آڈی اصلاح واسطے پیش کرا، لیکن محسن امت مشفق کائنات آمینہ دلال علیہ السلام اپنی امت تے اتنے مشفق اور مہربان نے اور حضور علیہ السلام ہر لمحے اگر فکر رکھ دے تو اپنی امت دا فکر کر دے. کیوں؟ جویں انبیاء دے وچوں آمینہ دے لال آلہ نے کتاباں دے وچوں قرآن پاک آلہ، فرشتیاں دے وچوں جبریل امین آلہ، شک چیف لے کے پانیاں دے وچوں زمزم دا پانی آلہ، پتھران دے وچوں حجر اسود آلہ، راتاں دے اندر قدر والی رات آلہ، اور اس طرح ساریاں امتاں دے وچوں اگر آلہ تو امت محمدیہ آلہ. میرے بھائیو، سب تو بعد دے اندر آن والی امت، لیکن پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ سب تو پہلے اللہ دے جنت دے اندر جائے گی تے میری امت جائے گی. اس واسطے میرے پیغمبر بھی آلہ اور اس محبوب دی امت بھی آلہ، تو اس واسطے میرے آقا ہر ایک لمحے امت دی سوچ دے اندر گزار دے نے، لیکن امت
اللہ دی نافرمانی دے اندر، شرک و بدعات دے اندر قدم قدم تے رب العالمین تے پاک پیغمبر علیہ السلام تو دور ہوندی جا رہی ہے۔ آؤ میری سرکار کی فکر لے کے آئے اور امت تے کس انداز نہ مشفق بنے۔ اللہ دلجلال دا قرآن ذرا اپنے دل و دماغ دی زینت بنا کے لے جاؤ۔ قرآن میرے مصطفیٰ تے نازل ہوندا ہے لیکن سبق امت نو دتا جاندا ہے، اللہ دی وحی پیغمبر تے نازل ہوندی ہے لیکن سبق امت نو دتا جاندا ہے۔ اللہ کون ایسی شخصیت نے؟ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ رب العالمین دا قرآن اعلان کرد، فرمایا البتہ تحقیق تو آڈے وچوں ایک ایسا رسول آیا، ایسا نبی آیا کہ جیدہ تو آڈے تکلیف دے اندر مبتلا ہونا گراں گزردائے۔ او نبی اتنی شان والا، اتنی عظمت والا، میں تے کہا کرنا میرے آقا علیہ السلام ہر لمحے دے اندر اپنی امت نا محبت تے پیار کر دے۔ میرے آقا دنیا تے تشریف لے کے آئے تے آپ علیہ السلام دا مقصد اے وے کہ ڈاکو ڈاکا زنی تو رک جائے اور لوگاں دی مال دا محافظ بن جائے، چور چوری تو رک کے مال دولت دا محافظ بن جائے، قاتل قتل گری تو رک جائے، لوگاں دی عزت دا محافظ بن جائے، بد کردار انہ چیزاں تو بچ جائے۔ اور اللہ ذوالجلال نہ محبت تے پیار کرنے والا بن جائے، مشرک شرک تو تائب ہو کے مواحد بن جائے، بدتی سنت دا پیروکار بن جائے۔ اج دنیا دے لیڈر، دنیا دے بڑے بڑے چودھری اے آمدے نے، منو اسمبلی دے اندر کوئی عہدہ مل جائے، منو جناب ملک پاکستان دے اندر اے چیز مل جائے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک کوئی فکر ہے، میری امت دا ہر فرد جہنم تو بچ جائے تے اللہ دے جنت دے اندر چلا جائے۔ کیسا نبی ہے، کیسا پیغمبر ہے! میں قربان جاواں، منو حدیث یاد آئی صحیح بخاری دی روایت ہے، اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر ایک بچہ یہودی کرانے دا آیا کردا، تے میرے آقا علیہ السلام نو ملیا کردا۔ کچھ دن گزرے، آقا علیہ السلام نو پتا چلدا ہے تے آپ فرماندے نے اے میرے پیارے صحابہ، جی اللہ جے نبی جی، آپ فرماندے نے میں کئی دن ہو گئے او نوجوان بچہ منو رستے دے اندر ملیا کردا، منو چوک دے اندر ملیا کردا، آج نظر نہیں ہاریا۔ تے میرے آقا علیہ السلام دا ایک صحابی کھڑا ہوندا ہے، آ کے آندا حضور مینو پتہ چلا او بچہ بیمار ہے۔ میں قربان جاواں، ایسا مشفق تے مہربان پیغمبر
اللہ ذو الجلال نے عطا فرمایا دے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ چلو اٹھو اس بچے دی تیمارداری کرنے واسطے چلیے کون مسجدہ خطیب اپنے مقتدیاں دی تیمارداری کر دے علاقے دا چودھریے اپنے علاقے دی تیمارداری کر دے کوئی وقت دا بڑا حاکم اپنی رہایا دا پوچھ دائے منک میں اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان یاد آیا حالانکہ آقا فرمان دینے جڑا بندہ کسے بیمار دی تیمارداری کرنواز تے جام دے او دی مسجد دا مقتدیے امام استاد تے پاوے شگردے رشتے دار تے پاوے محلے دا بندہ اے جڑا ایک دفعہ اللہ دی رضا واسطے کسے دی تیمارداری کرنواز تے صبح جام دے تے شام تک اللہ دے نورانی فرشتے اس بندے واسطے بخشائی تیاں دعاوں ہی کر دے رہن دے میں کنا پیارا عملے تے آکھے آگر اللہم اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاء کا شفاء اللہ یغادر سقما اللہم اشفی مرضانا ومرض المسلمین لا باسا تہورن انشاءاللہ اے تیمار تھاریاں کریا کر ویک میرے پاک پیغمبر علیہ السلام دیئے زندگی دا طرز عمل کیسا ہے حضور علیہ السلام اپنے صحابہ نو لے کے اے یہودی نسل بچے اے دی تیمار داری کرنواز تے پہنچے تے میرے آقا نے ویکیا اے بچہ موت دی کشمہ کشتے اندر اے ویخلا میرے محبوب پیغمبر دا فکر کی ہے امت نہ محبت پیار کی ہے جہنم تو بچا رہنے رب دی جنت قریب کر رہنے تے میرے آقا فرما دینے اسلم او نوجوان کلمہ پڑھ کے مسلمان ہو جا اس بچے نے اپنے ابو دی طرفے ویکھیا اے دا باپ یہودی نسلے تے باپ نو پتھا لگ گیا میرا پتر موت دی کشمہ کشتے اندر ہے شاید محمد دا کلمہ پڑھ کے اے دی دنیا آخرت بہتر ہو جائے تے پاک پیغمبر علیہ السلام دی طرف ہے ان اشارہ کر کے آمدائے اتے ابل قاسم میرے پاک پیغمبر دی کنیتے اللہ دے نبی جو آم دینے انجی من کے وخال ہے تے میرے آقا انو کلمہ پڑھا رہنے فرمایا اشہد اللہ الہ پڑھ لو نا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبد و رسول لہو اے بچہ کلمہ پڑھ لیندہ ہے اے دی زبان تے کلمے دے الفاظ جاری میں ماں قرآن دی قسمے میں اس مالک دی تخلیق تے محبتوں قربان جاؤں اور ایسے واتے بندہ دعا کرے اگر اللہ زندگی شان والی تے موت ایمان والی نصیب فرما دے تے میرے آقا کلمہ پڑھا رہنے اے بچہ کلمہ پڑھی جاندہ ہے اے در کلمے دے لفظ پورے ہم دینے اے درے دی زندگی دی ساواں والی ڈوری مک جاندی ہے تے دنیا تو رخصت ہو جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اینج نبوت والے ہاتھ رب دے سامنے چکلے آپ دی آنکھاں چوں انسو چاری
حکیم ہے، صحیح بخاری دی روایت ہے، تے میرے آقا نے اینج کر کے آسمان وال دیکھیا، اینج میرے پاک پیغمبر نے نصرہ ملائیا، تے نالے میرے آقا فرماتے نے الحمدللہ الذی انقذہ بی من النار۔ پھر مننا پائے گا قرآن دے اینا محبتان اور مؤدبان الفاظان۔ اللہ فرما دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرے پاک پیغمبر علیہ السلام امت دے مشفق بن کے آئے، اللہ اکبر، ایسا مقتدا ویکھ لے، ایسا رہنما ویکھ لے، ایسا رہبر ویکھ لے، ایسا پیر ویکھ لے، اور میں تے کہا کرنا میرے پاک پیغمبر دی زندگی دا ہر ایک پہلو بے مثال تے با کمال نظر آیا، اور کنج مشفق بن کے آئے۔ ایک وقت آیا، یہ بھی روایت بخاری دی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دنیا تے آن تو پہلے آپ دے والد محترم جناب عبداللہ دنیا تو رخصت ہو جان دے نے، تے میرے آقا علیہ السلام دیا کفالتا سردار عبد المطلب نے کی دیا۔ سردار عبد المطلب دنیا تو چھان لگا اپنے بیٹے پاک پیغمبر علیہ السلام دے چچا سردار ابو طالب دا ہاتھ پھڑ کے آندے میں، اے میرے آ بیٹے آ، اپنے پتیجے دا خیال رکھنا، اے دے اندر کوئی شک نہیں، ہر عمل تو ثابت کیتا ہے۔ قدم قدم تے میرے پاک پیغمبر علیہ السلام دا دفاع کیتا ہے۔ کنیت دی ابو طالب ہے، تے نام عبد مناف ہے، چچا میرے مصطفیٰ دائے ابو علی المرتضیٰ دائے رضی اللہ تعالی عنہ، تے میرے آقا علیہ الصلات و السلام اپنے چچے دے قریب آندے میں، کہن لگے چچا جی زندگی دی بہار دا تے کوئی پتہ نہیں ہے، تساں قدم قدم تے میرنا محبت تے پیار کیتا ہے، میرا دل چاہندا ہے کہ تسی کلمہ پڑھ کے اللہ دی توحید دا اقرار کر لو، رب العالمین دے پیارے تے مقرر بن جاؤ، تے چچے دے سامنے میرے پاک پیغمبر نے کلمہ توحید بیان کیتا ہے۔ سجے خبے آمنے سامنے کفار مکہ نے اینا دی جمعیت ہے، اینا دا پروپو گنڈا ہے، تے کہن لگے سردار وے کی جاندہ جاندہ انج دا لوڑا نہ کر جاوی ہے، یتیم دے پیچھے لگ کے ایدی تابعہ داری نہ گر جاوی ہے۔ میرے آقا نے ہر عمل تو ثابت کرن دی کوشش کیتی ہے۔ آپ فرمان دینے چچا جان تو سا واقعی میرے ابو دی اونا کمیانو پوریا کیتا ہے، اگر اوچی نہیں پڑھ سکتے تے میرے کانوے چی کلمہ پڑھ لو۔ میرے آقا علیہ السلام چاندے نے چچا کلمہ پڑھ لو، علی المرتضیٰ چاندے نے ابو جی نو کلمہ نصیب ہو جائے، لیکن دنیا تو ان جی چلا جاندہ ہے، تے آندہ پتی جیا تو سچا ہے، تیرا دین سچا ہے، بار اے چودنیاں دے مین ہے، اے چودنیاں دے تان ہے، منو تیرے کلمے پڑھن تے مجبور کر دین ہے، دنیا تو رخصت ہو جاندہ ہے، تے جگان دے پیر رب دے حبیب علی سلام دیا اینجا کھان چوتھ رو چاری میں آپ ساروں کتھا روم دے میں نالے رب دے سامنے التجامہ کر دے میں، اللہ چچا نے میرا بڑا ساتھ دیتا ہے، او کائنات دا امامیں
میرے پیغمبر علیہ السلام دی شخصیت ہے کہ جی دی رب کسے موقع تے بھی نہیں موڑیا کردے. میں قربان جاوا میرے اور تہاڈے پاک پیغمبر علیہ السلام نو رب نے منع کر دیتا ہے. سونے مشرکاں واسطے بھاویں تہاڈے رشتے دار کیوں نہ ہون انہاں واسطے دعائے مغفرت نہ کرے اگر, اور بلکہ رب نے قانون تے ضابطہ بیان کر دیتا ہے. فرمایا انک لا تہدی انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء. اے محبوب تہاڈا کام ہے تبلیغ کرنا, تہاڈا کام ہے دعوت دینا, ہدایت دینا میں رب ذوالجلال دا کام ہے. میرے آقا چاہتے ہیں میرا سکا چچا جہنم تو بچ جائے تے رب دے جنت دے اندر چلا جائے. پر اللہ ذوالجلال فرماندے نے سنیا اے دے واسطے ہدایت دی دعا جی نہیں کرنی. میں قربان جاواں میں اپنے محبوب دا کس کس پہلو دا تعارف کرواواں. ایک ویلا ایسا آوندا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلات و السلام تشریف فرمان ہے تے میرے آقا دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے آقا آقا دی کفیت ویندے نے, آقا دی اکھاں چوں اتھرو جاری نے تے میرے آقا ہر موقع تے اپنی امت واسطے محبت آنا دعا کر کے رویا کر دے. تے آقا دا صحابی آمدے سونے نبیا تسی غم زدہ اساں غم زدہ ہو جانے ہیں, تسا پریشان اساں پریشان ہو جانے ہیں. گل میں اختتام دی طرف لے جانا چاہنے ہیں. پاک پیغمبر علیہ الصلات والسلام نے اس انداز نہ گفتگو فرما رہے ہیں. آپ روندیاں روندیاں حضور علیہ السلام دی ہجکی بھج جاندی ہے تے نبی دا صحابی آندا ہے اللہ دے نبی جی تہاڈے روم دی وجہ کی ہے, کیوں انہاں روندے ہو؟ میں قربان جاواں کتے میرے آقا امت خم دے اندر ہے, آپ نماز اندر روندے, میرے آقا تہجد دے اندر روندے, حضور علیہ السلام یاراں دے اندر بیٹھ کے روندے, کتے کلے جا کے میری سرکار خاراں دے اندر روندے. تے میرے آقا فرماندے نے اے میرے پیارے صحابی منو قرآن پاک دیاں اینا دو آیتاں نے رلا دیتا ہے. اے میرے پیغمبر دا کلمہ پڑھنے والیا جمیل آبادیا اردا گرہ تو آن والیا قرآن و سنت دیا پروانے ہیں, آج تینو قرآن پڑھ دیا تینو قرآن سن دیا شرور نہیں ہوندا. اے ویک میرے پاک پیغمبر رو رہے ہیں تے نبی دے صحابی آمدے ہیں سونیا کیوں روندے ہو؟ فرمایا میں ایک نبی دا تذکرہ پڑھ رہا سے انہاں اپنی امت دا اللہ دے سامنے معاملہ پیش کیتا. ایک ہور اللہ دا نبی ہے انہیں بھی اپنے رب دے سامنے ترلا مارے آوے منو قرآن دیا دونا آیتاں نے رلا دیتا ہے تے آیتاں سن لو اپنے کلیجے ٹھار لو دلاں دے اندر بہار پیدا کر لو. فرمایا رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی فانک غفور رحیم. اللہ دے پیارے خلیل اللہ نے دعا کر دے میں اللہ میری قوم دے لوگ بتاں دی پوجا کر کر کے گمراہ ہو چکے میں, پر جیڑے میری اتباع کرن والے میں اللہ انہاں نوں معاف کر دے. ایک اور نبی دعا کر دے فرمایا ان تو عذبہم فانہم عبادک و ان تغفر لہم فانہم
انک انت العزیز الحکیم. رب دے خلیل اللہ بھی دعا کردے نے، جناب عیسیٰ بھی دعا کردے نے، تے میرے آقا فرماندے نے میں اپنی امت دے غم دے اندر رو رہا ہاں، اپنی امت دی فکر کر رہا ہاں. اور انداز کیسا مولانا، بڑی پیاری گل کردے نے، فرماندے نے کدی منگتے دعاواں بہ کے یاراں دے وچ، او کدی منگتے دعاواں بہ کے یاراں دے وچ، کدی روندے کلے جا جگاراں دے وچ، کتنا احساس امت دسی پیر نوں، او کتنا احساس سی امت دسی پیر نوں، او کیویں رو رو کے رب نوں مناندا گیا. تے کتے کی مولا آندے نے کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون. اللہ فرماندے نے آقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر، کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون. خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہو. گل ایک دو منٹ دی ہے، میرے آقا یہ ہوئی فکر لے کے حضور علی سلام رکھان منیا تنیا پہلوان او دے کول پہنچے. میرے پیغمبر یہ فکر لے کے آپ سدرۃ المنتہا تے پہنچے، امت واسطے آسانیاں کیتیاں، نمازاں پنجا ملیاں، لیکن میرے آقا نے کام کروا کے پانچ کروائی ہیں. اللہ دے نبی فرماندے نے، اللہ پاک نے اعلان کیتا ہے، اے میرے سونے یا نبی آ، تو امت تیرنا شفیق ہے، امت دا تیرے دل وچ اتنا درد ہے، امت دی محبت انجی ہے، تیری امت پنج پڑے گی، میں اللہ پجاواں دا ثواب عطا کر دیاں گا. میرے آقا اے ہوئی فکر لے کے طائف دی وادی دے اندر گئے، آپ نے پیغام رب العالمین عام فرمایا، ہر طرف میرے آقا دی مخالفت آنے، کوئی جادوگر آمد ہے، کوئی مجنون آمد ہے، کوئی شاہر آمد ہے، کوئی میرے آقا تے اینج گلے وے چپکا پٹکا پا کے وٹ چھاڑ دے، کوئی گندیاں اوچلیاں سٹ دے، کوئی میرے آقا دے پتھر دے تیران دے نشانے کردہ ہے. تے میرے آقا فرمان دے نے، او مکے والے تو آٹا ہر ایک جرم گوا ہے، تو آٹی ہر ایک اے محبت پیار دی جو میں دعوت تو آنو دینا چاہنا ہے، تو آٹا ہر ایک جرم گوار ہے، تو آٹا ہر ایک ستم گوار ہے، پر میں اللہ دے نبی نو تو آٹا جہنم دے اندر جانا گوار نہیں. تے طائف دے لوگاں نے، طائف دے نوجوان نے میرے آقا علیہ السلام تے سنگ باریاں کیتیاں. وقت ہندہ میں بھی تفصیل واقع بیان کردہ، اور میں تے کہا کرنا جماعت دے اوپر دے خطیب مایا ناز مقرر حضرت مولانا محترم المقام عظیم اختر صاحب آن، کوئی ناری آمدہ استقبال کردہ، کوئی پھلان دیا پتیاں استقبال کردہ، کوئی اشتہار شپاندہ، کوئی فلکسہ عویدہ کردہ. میری سرکار طائف وچ گئے، میرے آقا دا اشتہار بھی کوئی نہیں، میرے پیغمبر تے پھلاں دیاں پتیاں بھی کوئی نہیں، اللہ دے نبی دا ناریاں استقبال بھی کوئی نہیں، بلکہ قدم قدم تے میرے آقا نو پریشان کر رہے نے، آپ گش کھا کے زمین تے ڈگ دے نے. تے میرے آقا دا صحابی حضرت زید بن حارثہ نال ہے، میرے آقا نو ہوش ہوندا ہے، آقا فرماندے نے اے میرے پیارے صحابی پریشان نہیں ہونا، سونے ہاتھ چک لو، انہاں
واسطے بد دعا کر دیا اور طرح طرح دے معاملے دے اندر میرے پیغمبر علی سلام کول محبت پیار دیا چٹھیاں آئی ہیں اللہ دے نبی آدر کر انہاں دی بستی پی کے رکھ دئیے انہاں نو اد سمان تو پٹھیاں کر دئیے تے میرے آقا کی آندے نے اللہم ہد قومی اللہم ہد قومی اللہم ہد قومی اور اسے بات کہن والا کہندا ہے بچے بوٹے عورت نال کفیت کی ہے تے میرے پیغمبر دا نظریہ کی ہے مولانا فرمان دے نے بچے بوٹے عورت نال سارے ظلم کمان دے پاک محمد سرور اوپر پتھر پہ برسان دے زخمی ہویا جسم نبی دا زخمی ہویا جسم نبی دا تے وگدا جویں پرنا لا حالت ویکھ فرشتے رن تے کمبیا عرش تالا ایک فرشتے آ گیا حضرت جے تو اجازت مینو کرا فنا میں انا تائی جنا ماریا تینو تے ہاتھ اٹھا کر اللہ میری جماعت تے ہر خطی مقرر نو وی انج دا صرف عطا فرما دے انہاں ساریاں چیزاں دے ہوم دے باوجود سارے ذرائع موجود ہوم دے باوجود ہے ہاتھ اٹھا کے نبی اللہ دا تے منگ دا پھر دعائی اے طائف وچ وسن والے دونو خوش رکھے رب سائی پھر مننا پے گا آقا امت تے کن شفیق بن کے آئے میرا ہر ایک امتی جہنم تو بچ جائے رب دے جنت اندر داخل ہو جائے اللہ دی قسم ملک پاکستان دے اندر قدم قدم تے میرے آقا دی نافرمانی کرنے والے کتے جناب کنجریاں دے مجرے ہو رہے ہیں کتے ٹیبل ٹاکاں ہو رہی ہیں اسلام نو کرام دی ختم کرن دیاں سازشاں ہو رہی ہیں کتے جناب نوجوان اے میڈیا تے فحشا عورتاں جیڑیاں میرا جسم تے میری جان میرا جسم میرا ہے میرے جسم نا کوئی جناب ایس امداد نا میں جو چاہواں اپنے کر کے وکھا دینی ہے میرا جسم میں میری مرضی ہے اللہ دی قسم ہے جسم بھی اللہ دا دیتا اللہ ذوالجلال دا عطا کیتا اور جسم نو خوراک بھی اللہ دے رسول دی محبت والی ہونی چاہی دی ہے کیونکہ میرے آقا علیہ السلام مشفق بن کے آئے ہیں او کائناتیاں پگ ڈنڈیاں چھڈ کے میری سرکار دا دامن پھڑ لو کیوں نہ پھڑیے جیڑا نبی آدم دی انابت لے کے آیا نو دی استقامت لے کے آیا ہود دی ہدایت لے کے آیا جناب عیسیٰ دی عبادت لے کے آیا میرا پیغمبر صالح دی صالحیت لے کے آیا میرا محبوب یحییٰ دا زہد لے کے آیا زکریہ دا ذکر لے کے آیا ادریس دا درس لے کے آیا میرے آقا موسیٰ دی کلیمی لے کے آئے ابراہیم دی خلیلی لے کے آئے اسماعیل دی حلیمی لے کے آئے میرے یوسف دا حسن لے کے آئے میرا مصطفیٰ آدم دی انابت لے کے آن والا وسوہا دا چہرہ لے کے آیا واللیل دیا زلفہ لے کے آیا علم نشرہ دا سینہ لے کے آیا مازاگل بسر دی اکھ لے کے آیا
قد نرا تقلبا وجه کا فی السمادی پیشانی لے کے آیا میرا کا مازا گل بسر ما کا دبل فعاد دل لے کے آیا وما رمیتا ازر میتا دے حت لے کے آیا وما یمتی کو انیل ہوا والی سبان لے کے آیا اور میرا مصطفیٰ پوری کائنات سردار بن کے آیا تے وہابیاں دے دل دی بہار بن کے آیا اسے بات دے قرآن آمد ہے اللہ فرمان دے نے لقد جا اکم رسول مصدق لما معکم اللہ پاک دے قرآن نے لقد جا اکم رسول مما انفسکم عزیزن علیہ ما انتم حریزن علیکم بالمؤمنی رؤوف رحیم اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحیح امتی بن کے کائنات اندر زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے اپنی نماز اپنا اٹھنا اپنا بیٹھنا اپنی زندگی دے لال و نہار شام و سحر پاک پیغمبر علیہ السلام دی سنت جیسے بنا لو اللہ دنیا دے اندر بھی کامیاب فرمان گے آخرت اندر ہی کامیاب فرمان گے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین Uspokój moją duszę, napełnij moje serce.